جوش وچ ناراضي مي پلتا يو سڑے Thank you.
پختنو دے پہر زائے دے دا چس پکا دا کابل کوی دا سوک دے وایا وا رمضان بھائی بخنا غواڑا نو اسی وائی چیشنا دے خسڑے دے ہائے ہائے دا دی وجی تیرکل کوی دا سوک دے ہائے ہائے زمان دجوان دون شپیر